حاضرین محتشم، اللہ رب العزت نے قرآن مجید دے وچ ارشاد فرمایا ہے، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ۔ اللہ نے فرمایا کہ تسی روئے زمین تے کوئی بھی ایسی قوم نہیں پاؤ گے، کوئی بھی روئے زمین تے تو انو ایسی قوم نہیں ملے گی کہ جیڑی اللہ اور آخرت دے دن تے ایمان رکھ دی ہوئے اور ایمان والے ہون دے باوجود اللہ اور اللہ دے دشمناں، اللہ دے رسول دے دشمناں دے نال پیار کرے، ہون ایمان والے، ہون اللہ نو منن والے، ہون آخرت دے دن تے ایمان رکھن والے۔ اللہ نے فرمایا کدے بھی اللہ تے اللہ دے رسول دے دشمناں دے نال پیار نہیں کرن گے، بلکہ جڑے ایمان والے ہون گے، اللہ نو، اللہ دے رسول نو، روزے قیامت نو منن والے ہون گے، او اللہ دیاں دشمناں نو اپنا دشمن سمجھن گے اور اللہ دیاں دوستاں نو اپنا دوست بنا کے رکھن گے۔ فرمایا وَلَوْ كَانُوا آبَاءَهُمْ أَوْ أَبْنَاءَهُمْ أَوْ إِخْوَانَهُمْ أَوْ عَشِيرَتَهُمْ، چاہے وہ انہاں دے باپ ہی کیوں نہ ہون، چاہے بیٹے ہی کیوں نہ ہون، چاہے بھائی ہی کیوں نہ ہون، چاہے قریبی رشتہ دار ہی کیوں نہ ہون، جتنا مرضی قریبی رشتہ ہوئے گا، جیڑے ایمان والے ہون گے، اگر کوئی قریبی رشتہ دار چاہے باپ ہے، بیٹا ہے، بھرا ہے، چاچا ہے، تایا ہے، ماما ہے، جو بھی ہے، اگر وہ اللہ تے اللہ دے رسول دے نال دشمنی کرے گا تے مومن بندہ کدے بھی اپنی رشتہ داری ویکھ کے تے اللہ دے رسول دی دشمنی نو بھلاوے گا نہیں، بلکہ مومن یہ ویکھے گا کہ اے اللہ تے اللہ دے رسول دا کتنا وفادار ہے، اللہ تے اللہ دے رسول نال کتنا پیار کرن والا ہے۔ جے اپنا چاچا ہووے دشمن، مومن کدے پیار نہیں کرے گا۔ جے ہووے حبش دا رہن والا بلال، جے ہووے روم دا رہن والا سہیب، جے ہووے فارس دا رہن والا سلیمان، تے انہوں سینے لا لیا جاوے گا، کیونکہ ایتھے رشتے نہیں ویکھے جاندے، ایتھے اللہ والا تعلق ویکھیا جاندا ہے۔ ایتھے یہ ویکھیا جاندا ہے کہ دا رب رسول نال تعلق کیسا ہے۔ ابو لہب بڑا سونا سی، ابو لہب انگارے وانگ دا رنگ چمکدا سی، لال سرخ رنگ سی، ہے بھی چاچا سی، لیکن میرے آقا علیہ السلام انہوں سینے نال نہیں لایا۔ حضرت بلال حبشی نو سینے لایا ہے، حضرت سلیمان فارسی نو سینے لایا ہے، حضرت سہیب رومی نو سینے لایا ہے۔ میرے آقا علیہ السلام نے انہاں نو سینے لایا ہے۔ کی وجہ ہے کہ اے ذات دے غلام سن، لیکن حضور انہاں نو سینے پہ لاندے نے، او چاچا ہے، حضور دے خلاف جنگ پہ کردے نے۔ وجہ صرف یہ اللہ نے فرما دیتا ہے کہ جڑے ایمان والے ہوندے نے وہ کدے بھی اللہ تے اللہ دے رسول دیاں دشمناں نو اپنا دوست نہیں بناندے، بلکہ وہ ہمیشہ دوست انہوں بنان گے کہ جڑا اللہ دا بھی دوست ہوئے تے اللہ دے رسول دا بھی دوست ہوئے۔ تو فرمایا کہ اولئک الذین کتب فی قلوبہم الایمان، اے او لوگ نے کہ جنہ دے دلاں وچ اللہ تبارک و تعالی نے ایمان نقش فرما دیتا ہے، ایمان نقش ہو گیا ہے۔ اللہ فرماندہ یدخلہم جنات تجری من تحتها الانہار، انہاں نو اسی اس جنت وچ داخل کران گے جس جنت دے تھلے نہراں جاری نے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، اے اللہ دے محبوب دے صحابہ دی شان بیان ہو رہی ہے، مل کے بولیے سبحان اللہ۔ اللہ فرماندہ رضی اللہ عنہم ورضوا عنہ، اے اللہ تو راضی، اللہ انہاں تو راضی ہو گیا ہے۔
قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دی عظمت تے شان تو اج کسے نو دا استاد آکھے میں راضی ہاں تیرے تو او دے پیر زمین تے نہیں لگ دے. اج کسے نو دا باپ آکھے میں تیرے تو پتر راضی ہاں او دے پیر زمین تے نہیں لگ دے. باپ نے آکھیا میرے تیرے تو راضی ہاں. اج اگر کسے دا مرشد آکھے پتر میں تیرے تو کعبے تک راضی ہاں او دے پیر زمین تے نہیں لگ دے. قربان جاواں آقا علیہ السلام دے صحابہ دی عظمت تو اے او ہستیاں نے جنہاں نو خود رب العالمین نے فرمایا انہاں تو رب راضی ہو گیا ہے. اللہ اکبر یا رسول اللہ حق چاریا زندہ باد. اینا تو اللہ راضی ہے, اینا تو اللہ راضی ہے. اچھا جنہ تو اللہ راضی ہوئے اونا دی شان کون کٹا سکتا ہے؟ اونا دی شان کون کٹا سکتا ہے؟ اگے بڑی مزے دی گل ہے. اللہ رب العزت نے فرمایا اولئک حزب اللہ. اللہ نے فرمایا اولئک حزب اللہ. اے میرے نبی دے صحابہ اللہ دی جماعت نے, اے اللہ دا گروہ نے. قربان جاواں اج ہر بندہ اپنی پارٹی اپنی جماعت تے فخر کردا ہے. کوئی کہندا میرا فلانی جماعت نال تعلق ہے, اے کہہ کے فخر کردا ہے. کوئی کہندا میں فلانی جماعت دا کارکن ہاں, اے کہہ کے فخر کردا ہے. کوئی کہندا میرا فلانی جماعت نال تعلق ہے, اے کہہ کے فخر کردا ہے میں فلانی جماعت دا کارکن ہاں, میں فلانی جماعت نال میرا تعلق ہے. قربان جاواں آقا علیہ السلام دے صحابہ تو اللہ رب العزت نے فرمایا اے دنیا دی کسے جماعت دے نال انہاں دا تعلق نہیں, اے دنیا دی کسے جماعت دے بندے نہیں, بلکہ اولئک حزب اللہ, اے اللہ تبارک و تعالی دی جماعت. اے نبی دے صحابہ اللہ دی جماعت نے. اللہ نے فرمایا الا ان حزب اللہ هم المفلحون. قربان جاواں اگے اللہ تبارک و تعالی نے بڑے پیارے الفاظ ارشاد فرمائے. فرمایا اے اللہ دی جماعت ہے تے یاد رکھ لو اے جڑی اللہ دی جماعت ہے اے ناکام لوکاں دی جماعت نہیں. اج کئی پارٹیاں بن دیاں نے, کئی جماعتاں بن دیاں نے, کوئی سال چل دیے, کوئی 2 سال چل دیے, کسے خلاف سازش ہوندی ہے ناکام ہو جاندیاں نے. لیکن قربان جاواں اے اس پارٹی دی گل ہو رہی ہے, اے اس گروہ دی گل ہو رہی ہے, اے اس جماعت دی گل ہو رہی ہے کہ جیڑی جماعت اللہ دی جماعت ہے اور اللہ فرماندا ہے اے میری جماعت ناکام لوکاں دی نہیں بلکہ یاد رکھ لو اے کامیاب لوکاں دی جماعت ہے. اے کامیاب لوکاں دی جماعت ہے. ہیں جی تو ایک تے اے اللہ دی پارٹی دے بندے نے, بولو سبحان اللہ. اے اللہ دی جماعت نے, اے اللہ دا گروہ ہے. اور دوجا اللہ نے فرمایا کہ کوئی عام گروہ نہ انہوں سمجھنا, ایک کامیاب لوکاں دی جماعت ہے. اے لوگ کامیاب نے. تے میرے نبی دے صحابہ دی عظمت اللہ نے قرآن پاک وچ بیان فرمائی کہ اللہ انہاں تو راضی, اللہ تو اے راضی. انہاں دے دلاں وچ اسی ایمان نقش فرما دیتا ہے. انہاں نو اسی جنت وچ داخل کران گے, خالدین فیہا, ایسی جنت وچ داخل کران گے جدے وچ ہمیشہ ہمیشہ رہن گے, کدے بھی کڈے نہیں جان گے. اور فرمایا کہ اے اللہ دی جماعت ہے اور کامیاب ترین لوگوں دی جماعت ہے. کتنی شاناں نے, کتنی عظمتاں نے. اور ایسے جماعت دے سب تو پہلے رکن جنہاں نے مرداں دے وچوں سب تو پہلے اسلام قبول کیتا, جنہوں تاجدار صداقت کیا جاندہ ہے, جنہوں یار غار مصطفیٰ کیا جاندہ ہے, جنہوں یار مزار مصطفیٰ کیا جاندہ ہے, حضرت سیدنا امیر المومنین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جڑے اسلام دے پہلے خطیب نے. لوگی کہندے نے فلانا بڑا خطیب ہے, کہندے نے فلانا بڑا خطیب ہے, کہندے نے فلانا بڑا خطیب ہے. قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات و ذات ہے,
اج تے خطابت کرنا بڑی سوکھی گل ہے، سامنے منن والے بیٹھے ہوندے نے، داد دین والے بیٹھے ہوندے نے، لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اسلام دے پہلے خطیب نے جدو خطابت فرمائی ہے تے اس وقت سامنے منن والے نہیں سن، بلکہ مکے دے سردار کافر تے مشرکین سن، اور حضرت ابو بکر صدیق نے جدو آپ نے اسلام دی خطابت فرمائی ہے، اسلام دی تبلیغ فرمائی ہے تے اونا داد نہیں دیتی، بلکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ تے ٹوٹ پئے نے اور اتنا ظلم کیتا، اتنا ماریا کہ روایات وچ آندا ہے حضرت ابو بکر صدیق نے نہ سمجھیا کہ ختم ہو گئے نے، مکا کے چلے گئے۔ جدوں اس اسلام دے پہلے خطیب نے اور پھر جدوں انہاں اسلام قبول کیتا تو پھر بہ نہیں رہے، پھر انہاں نے اسلام نو اگے لوکاں تک پہنچایا ہے، اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی تبلیغ دا صدقہ اللہ تبارک و تعالیٰ نے حضرت طلحہ، حضرت زبیر، حضرت سعد، حضرت عبد الرحمن بن عوف، ایسیاں ہستیاں جنہاں نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نام لے لے کے جنت دیاں بشارتاں سنائیاں۔ یہ حضرت ابو بکر صدیق دی تبلیغ دا صدقہ اسلام دے وچ داخل ہوئے نے۔ پھر آج اسی جنہ دا ذکر کرن واسطے تے سنن واسطے بیٹھے ہاں، خلیفہ ثالث امیر المومنین داماد رسول حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ آپ نو بھی اسلام وال راغب کیتا ہے، مائل کیتا ہے، تبلیغ کیتی ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کیتی ہے۔ حضرت ابو بکر صدیق تبلیغ فرمائی، حضرت عثمان غنی سرکار اس دائرہ اسلام دے وچ داخل ہوئے، اور اللہ اکبر کبیرہ جدو اسلام قبول کیتا ہے۔ اج دے مسلمان نو اسلام دی قدر نہیں، کیونکہ انہیں کوئی قربانی نہیں دیتی، لیکن قربان جاواں جدو حضرت عثمان غنی سرکار نے اسلام قبول کیتا ہے، سکے چاچے نے رسیاں دے نال کس کے بن دیتا ہے، نازاں دے نال لاڈاں دے نال پلن والا حضرت سیدنا عثمان غنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو اسلام قبول کیتا، سکے چاچے نے رسیاں نال بن دیتا اور کہنے لگا کہ عثمان جدوں تک واپس اپنے باپ دادا دے دین تے نہیں آنے گا، اے دین اسلام نو نہیں چھڑے گا، اس وقت تک میں تینوں آزاد نہیں کراں گا، تو جدوں تک اسلام نو نہیں چھڑائے گا میں تینوں نہیں چھڑاں گا۔ قربان جاواں حضرت عثمان غنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ حالانکہ نازاں تے نخریاں نال پڑے سن، لیکن جدوں گل اسلام دی آئی ہے رسیاں دے نال کس کے بن دیتا ہے، دانا پانی بند کر دیتا اور کہنے لگا کہ جدوں تک اسلام نہیں چھڈو گے تو انو آزاد نہیں کران گے۔ حضرت عثمان غنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ ہمت دے پہاڑ بن کے سکے چاچے نے جواب دیتا، چاچا اے جان تے جا سکتی ہے، جسم وچوں جان نکل سکتی ہے لیکن دل وچوں ایمان نہیں کڈیا جا سکتا۔ ایسا ایمان اللہ نے عطا کیتا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر عظمتاں بھی جے اسلام دا صدقہ عطا فرمائیاں نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی حضرت رقیہ بنت محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دا نکاح حضرت عثمان غنی سرکار نال کیتا۔ جدو یہ نکاح ہو گیا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک واری مینوں گوشت دے کے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان غنی سرکار دے گھر بھیجیا، اسامہ جا جا کے گوشت میری بیٹی رقیہ نو دیا۔ حضرت اسامہ فرماندے نے میں گیا جا کے انہاں دوواں ہستیاں نو ویکھیا، میری چھوٹی جی عمر سی بچپن دی۔ آپ فرماندے نے اللہ نے دوواں ہستیاں نو بڑا حسن عطا کیتا سی، دوواں ہستیاں نو بڑا سونا بنایا سی۔ جدوں میں گوشت دے کے اے منظر ویکھ کے واپس آیا، حضرت اسامہ فرماندے نے پیارے آقا علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہویا۔ آقا علیہ السلام نے فرمایا اسامہ اے دس جویں دا جوڑا اے رقیہ دا تے عثمان دا ویکھ کے آیا نے، دس انج دا جوڑا کدھرے ویکھیا آئی؟ الاصابہ دی 8ویں جلد دے وچ گل موجود ہے۔ پیارے آقا علیہ السلام نے فرمایا اللہ نے روئے زمین تے حسین ترین جوڑا حضرت عثمان دا تے میری بیٹی رقیہ دا بنایا ہے۔ اللہ نے روئے زمین تے حسین ترین جوڑا عثمان دا تے میری بیٹی رقیہ دا بنایا۔ اور پھر جس وقت
اسلام دی خاطر تعلقدار نے، ایتھے میرے دوست بیلی نے، آپ نے فرمایا یہ کچھ بھی نہ رہے تے سب کچھ آ جاندہ ہے، لیکن جے اسلام نہ رہا تے دنیا دا سب کچھ بھی ہویا تے ککھ بھی نہیں رہنا۔ آپ نے اسلام دی خاطر مکے جا وطن چھڑ دیتا، مکے جا وطن قربان کر دیتا، مکے جا وطن چھڑ کے اپنی اہلیہ نو نال لے کے پہلے حبشہ وال ہجرت کر کے گئے نے، پھر اتھوں جدو آقا علیہ السلام مدینہ طیبہ تشریف لے گئے، حضرت عثمان اتھے آ گئے نے، پھر جدو غزوہ بدر ہویا ہے میرے آقا علیہ السلام دی بارگاہ چ حضرت عثمان بھی حاضر ہوئے، عرض کیتی یا رسول اللہ میرا بھی دل کردا ہے میں بھی اسلام دی خاطر لڑاں، میں بھی اسلام دے دشمناں دے خلاف جہاد کراں، اسلام دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کراں۔ اس وقت حضرت رقیہ بیمار سن، میرے آقا علیہ السلام نے فرمایا عثمان تو میری بیٹی رقیہ دی خدمت کر، اے دی تیمارداری کر، اے دا خیال رکھ، میں محمد تیرے نال وعدہ کرنا وا اللہ جیڑا درجہ مجاہدین بدر نو عطا فرماوے گا میری بیٹی دی تیمارداری دا صدقہ اللہ تینوں یہی درجہ عطا فرماوے گا۔ حضرت رقیہ دی آپ نے تیمارداری کیتی، خیال رکھیا، خدمت کیتی، لیکن اللہ تعالیٰ دی مرضی حضرت رقیہ آپ دی وفات ہو گئی۔ جدو آپ دی وفات ہوئی پیارے آقا علیہ السلام نے اپنی دوسری بیٹی حضرت ام کلثوم دا نکاح حضرت عثمان غنی نال کر دیتا۔ قربان جاوا حضرت عثمان غنی سرکار آپ دی عظمت تو آپ نو آقا علیہ السلام نے ایک بیٹی آپ دے نکاح وچ دیتی حضرت رقیہ، جس وقت انہاں دا وصال ہویا ہے پیارے آقا علیہ السلام نے اپنی دوسری بیٹی حضرت ام کلثوم دا نکاح حضرت عثمان غنی سرکار نال کر دیتا۔ اے اس گل دی دلیل ہے کہ میرے آقا علیہ السلام اپنی بیٹی دے معاملے وچ حضرت عثمان تے خوش سن، اپنی بیٹی دے معاملے وچ حضرت عثمان تے خوش سن۔ تو حضرت عثمان غنی سرکار آپ نو آقا علیہ السلام نے دوسری بھی بیٹی دیتی، کہ اس چیز دی دلیل ہے کہ میرے آقا علیہ السلام حضرت عثمان غنی سرکار تے بیٹی دے معاملے وچ خوش سن، اور میرے آقا علیہ السلام نے ایک نہیں کئی مقامات تے حضرت عثمان غنی سرکار نو جنت دی بشارت دیتی ہے۔ کہ اس چیز دی دلیل ہے کہ میرے آقا علیہ السلام حضرت عثمان غنی تے دین دے معاملے وچ بھی خوش سن۔ ایک باری بولیے سبحان اللہ۔ ایک ویلا آیا جدو ہجرت کر کے میرے آقا علیہ السلام مدینہ طیبہ تشریف لے گئے، مسجد نبوی شریف دی توسیع دا ویلا آیا، میرے آقا علیہ السلام نے فرمایا کون جڑا مسجد نبوی شریف دے واسطے جگہ خرید کے دے وے، اگر کوئی جگہ خرید کے مسجد نبوی شریف واسطے وقف کرے گا میں محمد انہوں جنت دی بشارت دینا وا، میں انہوں اللہ کو جنت لے کے دیواں گا، میں انہوں جنت دی گارنٹی دینا وا۔ حضرت عثمان غنی سرکار اٹھ کھڑے ہوئے، عرض کیتی حضور جتنی جگہ دی ضرورت ہے عثمان خرید کے مسجد نبوی شریف واسطے وقف کر دائے۔ اس ویلے میرے آقا علیہ السلام نے حضرت عثمان غنی سرکار نو جنت دی بشارت دیتی۔ پھر ایک ویلا او آیا کہ جدو مسلماناں نو مکے مدینہ طیبہ دے وچ پانی دی ضرورت پہ گئی، ایک ہی کھوہ سی جدا پانی استعمال دے قابل سی، باقی جتنے بھی کھوہ سن سارے دا پانی کڑوا سی، استعمال دے قابل نہیں سی۔ ایک ہی کھوہ سی جنوں بیرے روما کیا جاندا ہے، اسے کھوہ دا پانی استعمال دے قابل سی، لیکن او کھوہ ایک یہودی دی ملکیت وچ سی، یہودی مسلماناں دے کولوں پیسے لیندا سی، بڑے مہنگے دام لے کے مسلماناں نو پانی دیندا سی، مسلماناں دے واسطے پانی دی بڑی مشکل سی، بڑی پریشانی سی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کون ہے جڑا ایک کھوہ خرید کے مسلماناں دے واسطے وقف کرے، میں محمد انہوں گارنٹی دینا وا جڑا مسلماناں واسطے ایک کھوہ خرید کے وقف کرے گا اللہ انہوں جنت عطا فرماوے گا، اللہ انہوں جنت عطا فرماوے گا۔ پھر حضرت سیدنا عثمان غنی سرکار اٹھے، عرض کیتی حضور میں حاضر ہاں، میں حاضر ہاں۔ گئے یہودی دے نال گل بات کیتی، پہلے ادھا کنواں خریدیا، پھر جدو یہودی نے ویکھیا کہ ہن اودا تے کاروبار ٹھپ ہو گیا ہے کہ جدو حضرت عثمان غنی سرکار
آپ دی واری ہوندی ہے یہودی بھی مفت پانی لے جاندے نے مسلمان بھی مفت پانی لے جاندے نے اس دن دا بھی لے جاندے نے دوجے دن دا بھی لے جاندے نے جدوں انہیں اے ویکھیا تے انہیں باقی ادھا حصہ بھی حضرت عثمان غنی سرکار آپ دے حوالے کر دیتا اور آپ نو ویچ دیتا قربان جاواں اس موقع تے بھی میرے آقا علیہ السلام نے حضرت عثمان غنی سرکار نو جنت دی بشارت سنائی اج کوئی مولوی آکھے اج کوئی مفتی آکھے اج کوئی پیر آکھے کہ تسی سارے جنتی ہو کوئی گارنٹی نہیں کوئی ہے گارنٹی مولوی دی اپنی گارنٹی کوئی نہیں مفتی دی اپنی گارنٹی کوئی نہیں پیر نو اپنا پتہ کوئی نہیں اے کسے نو پتہ کوئی نہیں کہ میرے نال کی بننی ہے لیکن میں اس ہستی دی گل پہ کرنا وا کہ جدے ہاتھ وچ اللہ نے کائنات دیاں کنجیاں عطا فرما دتیاں جنہاں نو اللہ نے جنت دا مالک بنا دیتا وے جنہاں نو اللہ نے جنت دا سردار بنا دیتا وے تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو اللہ تبارک و تعالی نے مالک بنا دیتا قیامت دا میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا خوہ خرید کے مسلمانہ دے واسطے وقف کرے گا اللہ انہوں جنت عطا فرماوے گا حضرت عثمان نے خوہ خرید کے مسلمانہ واسطے وقف کر دیتا گویا جنت خرید لئیے پھر وہ بھی ویڑا آیا میرے آقا علیہ السلام آپ دے یار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت ہے یا حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت ہے دیہڑے بڑے سخت آ گئے قحط پہ گیا ہر پاسے حضرت عثمان غنی سرکار اس وقت ملک شام گئے سن قافلہ لے کے اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر صدیق دے دور بھی جدو قحط پہ گیا لوکی بھوک دے نال مرن لگ پے کھان نو چیز کوئی نہیں لبدی ہر بندہ پریشان ہے حضرت سیدنا ابو بکر دی بارگاہ دے وچ حاضر ہوئے حضور مہربانی فرماؤ تے کچھ انتظام فرماؤ آپ نے فرمایا پریشان نہ ہوئو اللہ تبارک و تعالی آج شام تک تہاڈا انتظام فرما دے گا حضرت ابو بکر نے فرمایا پریشان نہ ہوئو آج شام تک اللہ تعالی تہاڈا انتظام فرما دے گا شام ہوئی حضرت عثمان غنی سرکار دا قافلہ آ گیا تجارتی قافلہ جدے وچ 100 نالوں زیادہ اٹھ سن جڑے اناج دے نال غلے دے نال گندم دے نال مختلف کھان والیاں چیزاں دے نال لدے ہوئے سن جدوں حضرت عثمان غنی سرکار آئے آپ نو مدینہ طیبہ دے حالات دا پتہ لگا کہ ہر بندہ بھوک دی وجہ تو قحط دی وجہ تو پریشان ہے جدوں آپ دا قافلہ پہنچیا تاجر آپ دے دوالے دوالے اکٹھے ہو گئے حضور مینوں بیچ دیو میں تواڈے کولوں سارا مال خریدنا وا آپ نے پوچھا او تاجرو دسو کتنا نفع دیو گے کہن لگے 1% نفع دیاں گے آپ نے فرمایا نہیں مینوں اے دے نال بھی زیادہ نفع پیا ملدا ہے کہن لگے اسی 2 گنا نفع دیاں گے آپ نے فرمایا نہیں مینوں اے دے نال بھی زیادہ نفع پیا ملدا ہے کہن لگے 3% نفع دیاں گے آپ نے فرمایا نہیں میں اینے تے بھی نہیں بیچنا مینوں اے دے نال بھی زیادہ نفع پیا ملدا ہے مینوں اے دے نال بھی زیادہ پرافٹ بھی ملدی ہے کہن لگے اسی 5% نفع دیاں گے 5 گنا زیادہ نفع دیاں گے سانو بیچ دیو حضرت عثمان نے فرمایا نہیں مینوں اے دے نال بھی زیادہ پرافٹ بھی ملدی ہے زیادہ نفع پیا ملدا ہے سارے حیران ہو گئے او کون ہے جڑا اے دے نال بھی زیادہ نفع پیا دیندا ہے اے دے نال بھی زیادہ پرافٹ پیا دیندا ہے سارے آ گئے کہن لگے عثمان او کون ہے جڑا اے دے نال بھی زیادہ نفع پیا دیندا ہے ایک دے نال اسی 5 گنا زیادہ نفع پہ دینے ہاں لیکن تسی کہندے ہو مینوں اے دے نال بھی زیادہ نفع پیا ملدا ہے اے عثمان دسو تے صحیح او کون ہے حضرت عثمان نے فرمایا او میرا رب العالمین جدا وعدہ ہے کہ میری راہ دے وچ 1 خرچ کرو گے میں تانوں 10 گنا زیادہ اجر عطا فرماواں گا اللہ اکبر یا رسول اللہ حق چارے تو فرمایا وہ میرا رب العالمین ہے کہ جدا یہ وعدہ ہے کہ میری راہ دے وچ 1 خرچ کرو گے تو میں تانوں 10 گنا زیادہ عطا فرماواں گا
मुसलमाना ते औखा वेला आया ना। अजकल पता लगे ना फलाना औखा है, जमीन पिया वेचदा है, अपना समान पिया वेचदा है, अपनी चीज पिया वेचदा है, मजबूरी है उन्होंने ते औखा बड़ा, ते पता होवे चीज बड़ी महंगी है, लेकिन यह भी नाल पता लग जाए कि है भी मजबूर ने। ते अज दा मुसलमान मजबूरी तो नाजायज फायदा उठा के जिदी 1000 की चीज होंदी है कोशिश करता है कि मजबूरी तो फायदा उठा के मैं इन्हू 200 विच खरीद लवां, जिदी 10,000 की होवे ये कोशिश करता है अज दा मुसलमान कि यदी मजबूरी है, पता लग गया अगला मजबूर है, ये कोशिश करता है कि मैं जनाब यदी 10,000 वाली चीज 5,000 विच खरीद लेवां। लेकिन हजरत सैयदना उस्मान बिन अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला अन्हु दामादे रसूल आपनु जदों पता लगा कि मुसलमाना ते वेड़ा आ गया बड़ा औखा ते हर मुसलमान परेशान है, किसी नूं खाण वास्ते कोई शै नहीं पी लभदी, ते आपने ये नहीं वेख्या कि हुण मेरे कोल इतना गल्ला है ते चलो ये मजबूर ने, हुण चोखे पैसे लैके बेच देना, चोखा मुनाफा कमा लेना। आपने देखा मेरे मुसलमान भरा परेशान ने, आपने फरमाया मैं सारा गल्ला जो कुछ लैके आया मैं मुसलमाना के वास्ते वकफ करना वा, सारा कुछ आपने वकफ कर दिता है। तो ये मुसलमान का किरदार है, ये मेरे नबी दे सहाबा का किरदार है कि अगर पता लग जाए ना कोई मुसलमान भरा नाल सबक भी लेंदे जाओ ना, छड़ी शान सुनना एक कमाल नहीं, नाल उन्हां दी सीरत का भी पता होना चाहिए कि वह हस्तियां केड़े किरदार दियां मालिक सन, उन्हां हस्तियां नूं एडे एडे रुतबे अल्लाह ने अता कीते ने ते किस वजह तो अता कीते ने। अज असीं कहने आ सानूं कख भी ना करना पवे, कुछ भी ना करना पवे, ते असीं कुछ भी ना करके ते असीं बुलंद मर्तबा पा जाइए, असीं जनाब दूजियां नालों अगे वध जाइए। लेकिन याद रखो जिन्होंने अल्लाह ने रुतबे अता फरमाए ने वो केड़े किरदार के मालिक सन, वो अपने मुसलमान भरावां दी मजबूरी का नाजायज फायदा नहीं सन उठाते, बल्कि मजबूर के नाल कंधे नाल कंधा ला के खड़े हो जाया करते सन। बोलो सुभान अल्लाह जी। तो ये हजरत उस्मान गनी सरकार रज़ी अल्लाह तआला अन्हु, आप दी अजमत तो कुर्बान जावा। आप दा एक लकब है ज़ुन्नुरैन, की लकब है? मौलाए कायनात, शेरे खुदा, दामादे रसूल, ज़ौजे बतूल, हुजूर सैयदना मौला अली उल मुर्तज़ा करमल्लाहु वजहुल करीम। आपनु किसी ने वेख्या हजरत उस्मान गनी सरकार नूं ज़ुन्नुरैन पे कहंदे ने। तारीखुल खुलफा इमाम सयूती दी पढ़ के वेख लो, कंजुल उम्माल इमाम मुत्तकी दी पढ़ के वेख लो, मौला अली सरकार दी रिवायत इन्हां किताबां दे विच मौजूद है। आप नूं पुछया गया हुजूर तुसीं हजरत उस्मान गनी सरकार नूं ज़ुन्नुरैन कहंदे हो, क्यों कहंदे हो? अल्लाहु अकबर कबीरा। मौलाए कायनात आपने फरमाया हजरत उस्मान गनी सरकार नूं असीं ज़ुन्नुरैन तां कहने आ कि जेड़े मलाए आला दे फरिश्ते ने वो भी हजरत उस्मान गनी सरकार नूं ज़ुन्नुरैन कह के बुलांदे ने, वो भी ज़ुन्नुरैन कह के बुलांदे ने। और ज़ुन्नुरैन आप नूं क्यों कहा जाता? दो नूरां वाला ज़ुन्नुरैन, दो नूरां वाला, क्योंकि आप दे निकाह दे विच मेरे आका अलैहिस्सलाम इमामुल अंबिया दियां दो बेटियां ने आईयां, दो बेटियां आप दे निकाह विच आईयां ने। आला हजरत अजीम उल बरकत मुजद्दिद दीन व मिल्लत अशाह इमाम अहमद रजा खान फाज़िल बरेलवी रहमतुल्लाहि ताला अलैह आपने तर्जमा किया। आपने फरमाया नूर की सरकार से पाया दोशाला नूर का, नूर की सरकार से पाया दोशाला नूर का। हो मुबारक तुझे को ज़ुन्नुरैन जोड़ा नूर का। इमाम अहले सुन्नत ने फरमाया कि तेरी नस्ल पाक में है बच्चा
بچہ نور کا. اللہ اکبر یا رسول اللہ زندہ باد. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. سادات دے آستانے تے آئے بیٹھے ہو, سادات دے منن والے بیٹھے ہو. ایک باری میرے آقا علیہ السلام دی آل دا ذکر سارے آل دے منن والے بیٹھے ہو, بلند آواز دے نال میرے نال پڑھ مل کے پڑھ لو. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. مل کے پڑھ لو. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے نور تیرا سب گھرانہ نور کا. تو یا رسول اللہ تہاڈا تے بچہ بچہ ہی نور ہے. مل کے بولیے سبحان اللہ. ہے جی اللہ تعالیٰ نے شانہ عطا کیتیاں, اے عظمتاں عطا کیتیاں, اے مقام عطا کیتے, اے رفعت عطا کیتیاں حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نو. اور پھر آپ دی شہادت ہوئی. میرے آقا علیہ السلام نے آپ دی شہادت دی پہلے خبر دے دیتی سی جدوں آپ احد پہاڑ دے اتے تشریف فرما نے, نال حضرت سیدنا ابو بکر صدیق بھی نے, نال حضرت سیدنا عمر بن خطاب بھی نے, نال حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہم. اے ہستیاں نال موجود نے. احد پہاڑ دے اتے جدوں قدمان مصطفیٰ لگے نے احد پہاڑ وجد وچ آ گیا. جدوں احد پہاڑ وجد چ آیا میرے آقا علیہ السلام نے ٹھوکر ماری اور ٹھوکر مار کے فرمایا اے احد ٹھہر جا, رک جا, کامب نہ. کیا تینوں نہیں پتا کہ تیرے اتے اللہ دا ایک نبی ہے, ایک صدیق ہے, دو شہید نے. ایک نبی ہے, ایک صدیق ہے, دو شہید نے. اور قربان جاواں حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ موجود ساں. ایک شخص گزریا, انہیں اپنے چہرے دے تے کپڑا پایا ہویا سی. حضرت عبداللہ بن عمر فرماندے نے میرے آقا علیہ السلام نے فرمایا ان قریب ایک فتنہ رونما ہوئے گا, ایک فتنہ ظاہر ہوئے گا, اور اس فتنے دے وچ اے جڑا بندہ گزر رہا ہے اے اس دن ہدایت تے ہوئے گا, اے اس دن صراط مستقیم تے ہوئے گا. حضرت عبداللہ فرماندے نے جدوں اسی یہ سنیا دوڑ کے پیچھے گئے, یار ویکھیے تے صحیح کہ اس فتنے دے دور دے وچ اے کیڑا شخص ہے کہ جہدا ہدایت یافتہ ہون دی گواہی آقا علیہ السلام پہ دیندے نے. آپ فرماندے نے جدوں اسی چہرے تو کپڑا ہٹا کے ویکھیا تے حضرت عثمان غنی سرکار سن. میرے آقا نے فرمایا جدوں وہ فتنہ رونما ہوئے گا اس وقت اے شخص ہدایت تے ہوئے گا. اے حضرت عثمان غنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات ہے کہ اگر اسلام نو مال دی لوڑ پئی ہے حضرت عثمان غنی سرکار اپنے مال دے نال حاضر ہو گئے نے, اور جدوں آپ دی جان دی لوڑ پئی ہے آپ دل و جان دے نال حاضر ہو گئے نے. اور پھر جدوں آپ دی شہادت ہوئی ہے مولا کائنات شیر خدا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم آپ فرماندے نے کہ میں حیران رہ گیا کہ وہی حضرت عثمان غنی سرکار نے کہ جے اسلام نو لوڑ پیندی ہے تے 1000 اٹھ سامان سمیت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ پیش کروا سکدے نے. اگر اسلام نو لوڑ پیندی ہے مسجد دی جگہ دی حضرت عثمان غنی سرکار خرید کے مسجد دی جگہ وقف کر دیندے نے. اگر اسلام نو لوڑ پیندی ہے کھوہ دی مسلماناں نو ضرورت پیندی ہے اللہ اکبر کبیرہ تو حضرت عثمان غنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ وہ بھی پیش فرما دیندے نے, مال بھی پیش کیتا, جان بھی پیش کیتی. اللہ اکبر کبیرہ. پھر اے او ہستی نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دے بارے فرمایا آج تو بعد عثمان اگر کوئی نفلی عمل نہ بھی کرے گا کہ اللہ تبارک و تعالیٰ نے یہ بخشش فرما دی تھی. مولا کائنات شیر خدا علی المرتضی فرماندے نے کہ اے حضرت عثمان غنی جنہ اسلام دی خاطر اتنا کچھ پیش کیتا
لیکن جدو آپ دی شہادت ہوئی ہے میں حیران رہ گیا کہ جدو انہوں نے میں وراثت ویکھی ہے، ترکہ ویکھیا ہے پیچھے جو چھڑ کے گئے نے، فرمایا انہوں دے ترکے دے وچ ایک اٹھنی سی تے ایک بکری سی، ایک اٹھنی سی تے ایک بکری سی۔ اسلام دے خلافت، دور خلافت دے وچ آپ نے اپنا سب کچھ اسلام دے واسطے وقف فرما دیتا ہے، اور پھر انہاں دا پیار مولا کائنات دے نال